اچھا چوہدری صاحب، میں نا شامی وڈیریاں دوواں کولے بیٹھیا ہاں تے پھس گیا۔ اوہناں نے نا مینوں اک پائی اے بجھارت، تے کوئی ایہدے بارے کوئی پتہ ہووے جے تے مینوں دسیو۔ اوہ کہندے نیں اوہ کیہڑی شے اے جیہڑی کھان لگیاں نا بڑا ای اوہدا مٹھا سواد آؤندا اے، تے جس ویلے بندہ کھا لیندا اے نا تے فیر پچھتاندا اے، تاندا اے، رولے پاندا اے، وئی میں کیہ کر بیٹھا تے میرے کول کیہ ہو گیا۔ اوہ میں اس کشمکش چ پیا آں، اس اڑیکے چ پیا آں، سمجھن لگے آں۔ مینوں دسیا ہے نیں ماڑا جیہا جواب، تہانوں میں دسنا۔ بہرحال اک واری تسی وی تھوڑا جیہا نا سوچو۔ ایہہ جیہڑے وڈیرے نیں نا، بجھارتاں انجے ای پاندے نیں۔ بھائی بہویے نا وڈیریاں کولے، بڑی بڑی ایہناں کول گل لبھدی تے بڑیاں بڑیاں ایہناں کول کہانیاں۔ ایہہ جیہڑا اج کل ایہہ سلسلہ چلیا اے ووٹاں شوٹاں دا، الیکشناں دا، ایہدے بارے وی اوہناں نے اوہی بجھارت ای وچوں کڈھ کے نا تے گل دسی۔ جس طرح اج کل آؤندے نیں پئے منگن تے ساڈے بڑے سکے بنے نیں، کالجے دے نال لگ کے کھلوندے نیں۔ تے جس ویلے اوہ ٹائم لنگھ جاندا اے نا، تے فیر جناب میری جانوں ای نئیں بندے، پتہ ای نئیں ہوندا اسی کون تے تسی کون، اوہ کم ہویا ہوندا۔ اچھا، اوہ چیز فیر میں تھڑک گیا، دوجے پاسے ٹر گیا، ووٹ انجے وچ آ گئے نیں، ہن دور جے چلدا پیا، آ جاندے نیں اگے۔ مقصد تے اوہ چیز کہندا بزرگ وئی دھوکھا اے، جیہڑا کھان لگیاں بڑا مٹھا ہوندا اے، تے جس ویلے بندہ کھا لیندا اے تے پچھتاندا اے تے کرلاندا اے، وائے میرے کول کیہ ہو گیا، میں دھوکھا کھا بیٹھا۔ تے جے ہووے کوڑا تاں تے منہ ای کونا نا بندہ لاوے۔ ایہہ جیہڑیاں گلاں نیں نا معرفت دیاں، ایہہ لبھدیاں نیں وڈیریاں کولوں۔ تے الیکشناں دا وی، اوہناں نے ووٹاں دا وی آکھیا ایہی سلسلہ اے کہ ایہہ وی اک نا کہہ لو کہ اوہ مٹھا دھوکھا ای اے۔ بس جس ویلے آؤندے نیں نا الیکشن، تے ہر جیہڑا وی کھلوتا ہوندا کینڈیڈیٹ، اوہ آوے دا تہاڈے جناب میری اے مونڈھے دے نال مونڈھا جوڑ کے کہندا، "نال آں تیرے، رولا کی؟" جوں ایہہ ٹائم لنگھ جاندا اے نا، تے فیر اوہ جانوں ای نئیں۔